آقا فرماندے نے جدو رمضان آ جاندا ہے اللہ پاک جہنم دے سارے دروازے بند کر دیندا ہے، جنت دے سارے دروازے کھول دیتے جاندے نے، آسماناں تو اللہ دے فرشتے آ جاندے نے، آ کے دنیا کائنات دے لوگاں دے اندر اعلان کر دے نے اللہ اکبر اللہ اللہ یا باغی الخیر اقبل، اوے نیکیاں کرن والے ہو، اوے نیکیاں تلاش کرن والے ہو، اللہ اکبر اللہ رمضان آ گیا ہے نیکیاں بڑھ چڑھ کے زیادہ کر لو نا، اللہ اکبر پھر فرشتہ اعلان کرتا ہے وَيَا باغی الشر اقصر، اوے گناہاں دے اندر زندگیاں گزارنے والوں 11 مہینے گناہاں دے اندر گزارنے والوں ہن تے رمضان آ گیا ہے شرم کر لو نا، ہن نیکیاں کرن والے بن جاؤ، گناہاں نو چھڈ دیو نیکیاں کرن والے بن جاؤ نا، اوے زنا کرن والے، اوے چوریاں کرن والے، ڈاکے مارنے والوں، سود کھانے والوں، دھوکے بازیاں کرن والے ہو، قطع تلکیاں کرن والے ہو، رمضان آ گیا ہے، رمضان دے اندر سارے گناہ چھڑ دیو، رمضان دے اندر اپنی خواہشات نو چھڑ دیو، اللہ دی مان کے روزہ رکھ کے نیکیاں کرن والے بن جاؤ، قیامت والے دن بدلے دے اندر اللہ جنت عطا کر دے گا۔ اللہ اکبر اللہ دنیا والے اور روزے رکھنے نے، روزے رکھ کے اپنے رب نو راضی کر لینا ہے، تے دنیا کائنات دے لوگوں اگر ساڈی زندگی دے اندر اللہ نے رمضان جیسا مہینہ بھیجے آئے، بخشش تے رحمت والا مہینہ بھیجے آئے، تے ان دے روزے رکھ کے تے اللہ دے مہمان دی قدر کر لو نا، ہو سکتا ہے اگلا رمضان جاوے میں نہ ہوا یا تسی نہ ہو، اللہ اکبر اللہ زندگی دا آخری رمضان سمجھ کے اس دی قدر کرو نا، زندگی دا آخری روزہ سمجھ کے اس دی قدر کر لو، اللہ اکبر اللہ اللہ حدیث پاک سن دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہندے نے دنیا کائنات دے لوگوں میں خواب دے اندر ویکھے آئے دو مسلمان ساتھی نے، انہاں دوواں نے کٹھیاں کلمہ پڑھے آئے، انہاں دوواں ساتھیاں دے اندروں ایک ساتھی اللہ دے رستے دے اندر جہاد کردہ کردہ شہید ہو گیا ہے، اللہ اکبر اللہ دوسرا ساتھی اندے تو بعد 1 سال بعد اپنے بستر دے فوت ہویا ہے، اللہ اکبر اللہ تے میں اپنے خواب دے اندر ویکھیا ہے جیڑا بندہ اللہ دے رستے دے اندر شہید ہویا ہے اور جیڑا بعد دے اندر بسترے تے فوت ہویا ہے، جیڑا بعد دے اندر بسترے تے فوت ہویا ہے میں اپنے خواب دے اندر ویکھیا ہے بعد دے اندر فوت ہون والا اللہ دی جنت دے اندر پہلے داخل ہو رہا ہے، حالانکہ جان دیو شہید بندے دا اللہ نے مقام بڑا بنایا ہے، شہید بندے نو اللہ نے رتبہ بڑا عطا کرنا ہے، لیکن اس دے باوجود اے بندہ سال بعد فوت ہویا ہے جنت دے اندر پہلے جا رہا ہے، اللہ اکبر اللہ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ نے اس سارا واقعہ میرے پیغمبر نو سنایا، سونے دی کی وجہ ہے ایک اللہ دے رستے دے اندر شہید ہویا ہے اور ایک
اپنے بسترے تے فوت ہویا 1 سال بعد سونیا بعد دے اندر فوت ہون والا بسترے تے فوت ہون والا جنت دے اندر پہلے کیوں پیا جاندا ہے آقا فرماندے نے دنیا کائنات دے لوگوں جڑا سال بعد دے اندر فوت ہویا ہے اس بندے دی زندگی دے اندر رمضان آیا ہے انہیں رمضان دے روزے رکھ کے رمضان دا قیام کر کے رمضان دے اندر نیکیاں کر کے تے دے نالوں نیکیاں زیادہ کر لیاں نے انہیں رمضان دے روزے رکھے نے اس وجہ تو جنت اللہ نے پہلے اس نو عطا کر دیتی ہے اس بندے نے رمضان دے روزے زیادہ رکھے نے اللہ نے رمضان دی برکت دی وجہ تو اس بندے نو جنت پہلے عطا کر دیتی ہے اللہ اکبر اللہ دنیا کا انعام دے لوگو روزے دار نو اللہ پاک نے بڑا شان تے مقام عطا کرنا ہے اللہ اکبر اللہ بلکہ میرے پیغمبر علیہ السلام تو سلام فرماندے نے جدو بندہ روزہ رکھ لیندا ہے تے روزہ رکھن تو بعد جدوں دا میدا خالی ہو جاندا ہے تے اس بندے دے منہ دے اندروں سمیل آن لگ جاندی ہے اس بندے دے منہ دے اندروں بدبو آن لگ جاندی ہے آقا فرماندے نے اس سمیل نو اس بدبو نو انسان بھی پسند نہیں کردا اللہ دے فرشتے بھی اس بدبو نو پسند نہیں کردے لیکن روزے دار دی اللہ قدر کیویں کردا ہے اللہ آسمانہ تو اعلان کر دینے اور روزے دارا تم میری خاطر روزہ رکھیا ہے تم میری خاطر بھوک تے پیاس کٹی ہے جیڑی تیرے منہ دے اندروں بدبو آن والی ہے میں رب نو کستوری تو بھی زیادہ سونی لگ دیئے اللہ اکبر اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون